الرحمن الرحیم۔ السلام علیکم جی، میں عذرا عمران تے ماشاءاللہ ساڈے نال اک ہور اضافہ ہویا ہے جی، اک ہور شخصیت دا۔ ایہہ نیں جی خدیجہ۔ ہاں جی، السلام علیکم۔ جی، ایہہ وی ماشاءاللہ ولاگ بناندے نیں مختلف ٹاپک دے۔ گھر دے وچ تسی ولاگ وغیرہ بناندے ہو نا؟ گاؤں کا ماحول دکھاتے ہیں جیسے آپ لوگ بناتے ہیں۔ جی، ایہہ وی نا پنجابی کلچر تے ہی کم کردے پئے نیں، ماشاءاللہ اچھے ولاگ ایہناں دے ہوندے نیں۔ تسی کدھر جا رہیاں ہو جی؟ اسی تہانوں سیر کران۔ کتھے سیر کران جا رہیاں ادھر؟ ہاں، ماشاءاللہ۔ تہانوں نا گنے کھوان واسطے آئے آں۔ اچھا، گنے کھوان واسطے جی۔ ایہہ وی سردیاں دے ماشاءاللہ بڑا اچھا تحفہ ہوندا ہے جی سردیاں چ۔ ایہہ گنے جیہڑے نیں بڑے شوق نال تے اسی آکھیا وی تسی ساڈے کول آئے ہو تے تھوڑے نا توڑ کے چیک کرائیے۔ ہاں ہاں، کیوں نہیں، ضرور۔ تھوڑی نا تھوڑے منہ دی ورزش ہو جائے، باقی تے بہت زیادہ ہو گئی، تھوڑی بول بول کے بڑی ہو گئی۔ اسی نہیں کردے ہوندے کسے دی۔ کوئی جانور وغیرہ نہ نکل آئے۔ ثنا۔ ویسے نا، ایہہ کماد جیہڑا کافی بڑا بڑا ہے نا۔ سوہنا جیہا گنا توڑ۔ سوہنا جیہا ہی ہے، تیرے ورگا تاں ہے پتلا جیہا، ہور کی چاہیدا؟ اچھا، فیر صحیح ہے۔ آ ویکھ لو، میری سہیلی نے میرے ورگا سوہنا جیہا گنا لبھیا۔ ٹٹ جاندے آ۔ بس ٹھیک ہے، تسی تے توڑ لیا فیر۔ ہاں، فیر تہاڈے واسطے توڑن دی ضرورت نہیں۔ ثنا، فیر ایہہ والا مینوں دے دے، اوہنے تے خود ہی توڑ لینا۔ چلو، ایہہ تیرے ورگا تینوں دینا۔ شکریہ۔ ہیلو۔ لو جی، اوہناں نے تے توڑ لیا۔ کدوں ٹٹیا؟ کچھ نہ کچھ کم۔ ہونا نا، تے بھج گیا، ایہہ دونے۔ جے آ کے پھڑ لیا، اسی تے ثنا نوں ہی پھڑاواں گے۔ کوئی نہیں، ویسے وی نا ثنا میں درمیان چ توڑ دتا۔ اگر کوئی آ گیا نا بعد چ، پہلے ثنا تے پرچہ ہونا، اوس توں بعد میرے تے۔ ہے نا؟ ایہہ نہ ہووے نا کہ نہیں، میرے کول توڑنا جاندا پیا۔ میں توڑ یار، کوئی گل نہیں، اک گنا ہی توڑیا، کی ہو گیا؟ ساڈے پیسے لے لین۔ ہاں، ایہہ لے گل۔ ایہہ والا انج۔ اچھا، رک جا، فیر ابو اتار کے دے۔ میں فیر اتارن لگ جاؤں گی، تسی چلے جاؤ۔ ٹھیک ہے، ایہہ انج ایتھوں۔ ٹھیک ہے۔ اگے ہو۔ اچھا۔ اچھا جی۔ آپدے ولاگ دا پورا نام دسو۔ میں اپنے حصے دا توڑ لیا، ہن تسی اپنا توڑو۔ اچھا، گنے دی کاشت وی ایہہ فیصل آباد والی سائیڈ تے کافی زیادہ ہوندی نا۔ اور روزینہ دے کم چیک کرو، اگلی آپ ہی توڑ کے تے آپ ہی کلی کلی۔ بندہ مہماناں دا کوئی خیال کردا ہے۔ پیٹ اپنا اپنا بھائی۔ آ گئے میرا بھانڈا پھوڑن واسطے۔ چل ثنا، چوکھے سارے ذرا تروڑ لے۔ نس جا، نس جا، بھائی آ گیا، نس جا۔ کیہڑا بھائی آ گیا؟ ہر مہینے والے ڈرامے چیک کرو تسی۔ او گنے والا بھائی آ گیا ڈنڈا لے کے، نس جا، نس جا، نس جا۔ ہاں، توں خالی ہتھ آ گئی۔ میں تے بھئی نس آئی آں، بعد چ ایہناں نوں وجنی آ، تے میں تے سائیڈ تے ہو گئی، میں تے لکو لینا گنا، میں کہیا میرے کول تے ہے ہی نہیں۔ سانوں کیہڑا لڑنا نہیں آندا۔ روزینہ، بائیک چلا کے دکھانی۔ جیہڑی پچھلی ویڈیو دکھائی سی نا، بائیک چلائی سی، اوہی بہت آ۔ شکر کرو۔ ایہدی صلاح ہے تیری ہڈی پسلی تروڑن دی۔ میں انج نہیں کدی سوچ سکدی۔ اچھا بھئی، بہت مٹھا گنا ہے۔ لگی سی، میں ایہدی کتنی خدمت کیتی، کوئی کر سکدا ہے؟ نہیں، ویسے مینوں نا مٹھیاں وغیرہ واہوا بڑیاں سی ٹک ٹاک تے ویڈیو نا میں چاڑھ دتی سی۔ اچھا۔ تے کافی نا میسج وی آئے سی بھئی ثنا تے بڑی دوست دی خدمت کر رہی ہے۔ کی ہویا سی اوتھے؟ بائیک چلائی سی۔ بائیک چلائی سی۔ فیر میں جتنی خدمت کیتی ہے۔ ولاگ دے چاء چ تسی کڑی نوں سٹ لوا لئی۔ ہن ایہہ کدھر لے کے جاندے پئے او ثنا صاحبہ؟ کہیا سی کہ بریک دے بجائے ریل زیادہ ریل آ۔ ایہہ کی کرن لگی؟ آ جاؤ، ایتھے فیر تھوڑیاں ٹک ٹاکاں وغیرہ بنا لو، کتنا خوبصورت جگہ ہے، ویکھو۔ یہ لو آپ۔ دیکھ، آ تیرا دوست آ۔ میں تے گنا چگنا۔ آپی نے توڑ کے دتا اور تسی دتا ہی نہیں۔ پانی لگا۔ مینوں یاد نہیں رہیا بھئی ایتھے میرے نال سہیلی وی ایہدے تے اندر پانی لگیا ہویا۔ ہاں، پانی لگا ہویا۔ پانی لگا؟ چلو، ویسے ہے نظارہ۔ گنے مٹھے آ نا۔ اوہناں دے پٹھیاں نوں پانی لگیا ہویا، کیوں خراب کرنے، باہر نکلنے۔ اچھا ناظرین، آئے۔ اسی ثنا دے کول گنے چوپن سی تے اوہ ہن حساب لا لو گلے اوہدے چ پٹھیاں دے وچ سانوں لے کے تے وڑ گئی اے۔ گنے تے یار چُپا دتے نیں، اینی وی نہ توں میری دوست دی بے عزتی کری جا۔ باہر توں چل جانا، میرے چھتر بہت پے گئے۔ میں دسنی آں کہ نا، پہلے روزینہ نے ٹھیکہ لے رکھیا سی۔ مینوں ثنا ایہہ دس کہ کیہڑا ٹونا جیہڑا روزینہ توں اینا ڈردی؟ ڈردی نہیں اے، پیار محبت دی گل ہوندی اے، کوئی وی نہیں کسے توں ڈردا۔ ایہہ تاں بس دلاں دی گل ہوندی، جیہدے نال لگ جاوے فیر کہندے آ، پنجابی وچ کہندے آ، دل تاں روڑی تے وی آ جاندا، لیکن ساڈے چ ایسا کوئی مثال نہیں، ساڈے دوواں چ کوئی روڑی نہیں اے۔ اسی تاں بس، ساڈا تاں ایسا ہن گل لا چھڈی، ہن اوہنے گل لا چھڈی، دل تے روڑی تے وی آ جاندے کہ ایہدا کم بننا سی مثال دین دا۔ نہیں، ہن میں تیرے واسطے روڑی ہو گئی آں۔ ایہہ مثال تاں میرے تے جاندی پئی اے۔ نہیں، نہیں یار، نہیں۔ روزینہ ڈردی اے، مثال تاں میرے تے جاندی پئی اے۔ میرا مطلب توں روڑی اے۔ نہیں یار، ایسی کوئی گل نہیں۔ روڑی نہیں اے ساڈے دوواں چ، اسی تاں ہن سٹار آ گئے۔ ماشاءاللہ۔ اسی نا ہن تہاڈے نال مقابلہ کرنا سی، تہاڈے نال بہت وائرل ہو رہا اے۔ تسی ساڈے واسطے دعا کرو۔ زیادہ کرے وائرل، میرے توں وی زیادہ۔ تہانوں وی کرے۔ میں چوکھی وائرل ہو گئی تے چکی جاواں گی۔ میں وی نہیں ہیگی، مینوں اونا وی رہن دیو۔ تاں ہی نا اسی نہیں ہون دے وائرل، اوہ نا آیا بہتے ہو گئے تے ویسے لوکاں نے چک لیا۔ ہور گنے چاہیدے نا تے دس دیو، میں ہور توڑ دینی آں، گھر واسطے لے جاؤ۔ نہیں، نہیں، جزاک اللہ۔ نہیں، ایہہ نہ ہو نا کہ آپاں چلے جائیے، فیر تسی کہو ثنا نے گھر واسطے گنے نہیں دتے، تے اوتھے جا کے مینوں آپدے علاقے دے وچ مینوں بدنام کردے پھرو کہ ثنا نے گنے پچھے سی، لیکن دتے نہیں۔ تے اگر تہانوں چاہیدے نہیں، میں بچوں کا بدنام نہیں کردی، بس آپ مینوں گنا توڑ کے پچھے لے کے مینوں۔ نہیں یار، تہانوں چاہیدے تے اسی دے دینے آں توڑ کے، ایسی کوئی گل نہیں اے۔ گنیاں دی گل ہی نہیں اے۔ ماشاءاللہ ناظرین، کل دے ایہناں دے کول آئے ہوئے آں تے بہت زیادہ ایہناں نے پیار محبت دتی اے سانوں، بہت ہی چاہت کیتی اے ایہناں نے، ساڈے آن دی بڑی قدر کیتی اے تے بڑے زیادہ اسی خوش آں ایہناں دے نال۔ میرا تے بالکل وی ایتھوں جان تے دل نہیں کردا پیا، ماشاءاللہ کافی انجوائے کیتا، کنا مزہ آیا۔ کہندیاں نے وی ایتھے رک جانا، چل ساڈا وی تیرے نال بہت دل لگ گیا تے تیرا وی لگ گیا دل، لگے دی گل اے نا۔ رک جاندے تے میرے ہسبینڈ جیہڑے نیں اوہ گورنمنٹ ملازم نیں ماشاءاللہ، فیر اوہناں دی چھٹی اس طرح دی سی جیہڑا اسی آئے آں ایتھے، سنڈے سی اج، اس وجہ توں جیہڑا نا کل تہاڈے کول آ گئے۔ ہاں جی، ایہہ تے ہے، پر بھائی عمران نوں ساڈے تے بھروسہ ہے۔ ہن کل دے آئے نیں تے اوہناں نوں ساڈے تے بھروسہ ہی نہیں ہویا ہونا ہن تک۔ میرے کول آیا جے تے فیر انشاءاللہ اوتھے مل کے انجوائے کراں گے۔ ضرور، ضرور۔ میں بچے کھیلنا شروع ہو گئے نیں۔ اوہ تاں پہلے تیار کر کے گئے نیں، ہاں۔ ایہہ بستی ایہناں دے بچے نیں نا؟ ہاں۔ ہاں جی۔ شام the time ہو گیا تے اوہ نا ایتھے ہن زمین تیار کر کے گئے نیں، بیجاں تے بچے ویکھو کس طرح کھیلن دے۔ روزینہ دے کم چیک کیتے نیں؟ روزینہ مینوں کہندی لیاؤ، میں آکھیا میرے کول گنا نا صحیح چھلیا نہیں جاندا۔ روزینہ اگوں مینوں کی کہہ رہی اے کہ لیاؤ میں تہانوں آپ چھل کے دینی آں، چھل کے تے آپ چوپنا شروع کر۔ اوہنے چھل کے آپ چوپنا شروع کر دتا۔ دراصل نا اک جیہڑا گنا تیرے چوپن دے قابل نہیں اے، تھوڑا نا مٹھا نہیں اے اتنا زیادہ۔ وڈیری ہو گئی۔ تے ویسے مینوں بھل گیا سی۔ اچھا ناظرین، بڑا مزہ آیا سی ایتھے، ثنا سانوں لے کے گئی سی گنیاں دے کول۔ ایہہ لو بچے تے سپیڈ لا کے کھیڈ کھیڈ رہے نیں، بچیاں دی کھیڈ دیکھو۔ کھیڈنا وا۔ آ 2 منٹ دیا، 2 منٹ دیا۔ آ کیویں کھیڈدے او؟ اوتھے چلو، میں تہانوں دساں۔ آ گنا پھڑا۔ چل، چل۔ ایہہ بچیاں نوں اسی بچپن چ کھیڈدے دیکھیا آ، ہے نا؟ چلو۔ لو جی۔ اوہ بچیاں نال کم، بچیاں نال بچیاں ہی بن جاندیاں۔ اچھا ناظرین، کافی زیادہ سانوں مزہ آندا پیا سی تے ایس طرح سانوں لے کے گئی سی گنے، کہندی آؤ تہانوں میں نا ایتھوں گنے وی چپانی آں۔ ایہناں دے ایتھے ماشاءاللہ کماد وی کافی زیادہ لگیا ہویا سی تے بڑا مزہ آیا سانوں انجوائے کرن دا۔ تے بہت شکریہ ساڈی ویڈیو اینڈ تک دیکھن دا۔ تے کیسی لگی ساڈی ویڈیو، لازمی کمنٹ کر کے تسی دسنا اے۔ تے سانوں دیو اجازت، رب راکھا۔